زبانہ سلامت رکھے اللہ کرے مردیں واری بھی ایویں کلمہ جاری ہوئے جیڑا کلمے دا ورد پکائے گا یاری سونے نبی نال لائے گا منہ منگیاں مراداں پائے گا پر لا الہ مجھے میں آدم چشتی دی زبان تے آکھاں عقل تے آکھ دی سی بلال تو کونے تیری ہستی کیے اسلام قبول کیتا ہی تینو اسلام نے کی دیتا آج گلیاں وچ رول گیا آج تیرے جسم تے پتھر رکھے گئے بلال کی آندے نے نا چھڑ او یار دبو چھڑنا چھڑ او یار دبو پاویں لکھ واری دکھ رے یار والوں منہ موڑیا جس نے او تے عشق دی بازی اوئے ہاں رے اے نہ ہووے او عشق دی کشتی اتے ڈوب جائے وچ رے آزم جے دے او دا سونا راضی اوئے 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 لگ دائی پار کنارے آدھا جنہیں درد دیتا ہو دے دے دوا میں مریض ہوا او طبیب ہوئے جنہیں درد جنہیں عشق دیتا ہو دے سلا میں مریض ہوا او طبیب ہوئے جند نکلے یار دے قدماں وچ سا نکلے ہائے ہائے تے سونا قریب ہوئے انہیں آکھا الحمدللہ علی کل حال والصلاة والسلام على صاحب الحسن والجمال أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما کوئی زبان خاموش نہ روے این سعادت سارے مل کے محبت عقیدت احترام نال پڑھئے الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک
واصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك واصحابك يا سيدي يا نور الله میٹھڑے بول بے میٹھڑے بول محمد دے سونے بول محمد دے بن قرآن حدیث گئے بن قرآن حدیث گئے بن قرآن حدیث گئے سارے بولے تسی نہیں سارے بولے لے سارے بولے محمد دے میٹھڑے بولے محمد دے رب فرمایا میں بخشاں گا رب فرمایا میں بخشاں گا آ جاؤ کول سبحان اللہ آ جاؤ کول محمد دے آ جاؤ کول آ جاؤ یہ جو میرا قہر و غضب ہے تیرے دشمن کے لیے ہے تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے رب فرمایا میں بخشاں گا بس آ جاؤ کول آ جاؤ کول محمد دے بے مٹھڑے بول محمد دے فاطمہ علی فاطمہ علی اور حسن و حسین فاطمہ علی اور حسن و حسین ہیرے انمول واہ واہ جنہ ہاتھ آپ پہ کھڑے کیتے نے شیر تے انہوں سلام ہوئے ہیرے انمول محمد دے بے میٹھڑے بول محمد دے اللہ تبارک و تعالی دی حمد و ثنا تاجدار انبیاء سرور کون و مقام حامی احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی
علیہ وسلم دی بارگاہ مقدسہ اور معظمہ دے اندر اپنی طرفوں اخلاص ادب احترام دے نال درود و سلام دے تحائف پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام واجب التعظیم قابل قدر قابل عزت دوستوں بھائیوں بزرگوں نماز جمعۃ المبارک ادا کرنے واسطے میں اور آپ سب اللہ تعالیٰ دے فضل و کرم اور دتی ہوئی توفیق دے نال اللہ خالق کائنات دے عظمتاں شانہ والے گھر مرکز اہل سنت جامع مسجد یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم 109 عیبی دے اندر حاضراں دعا ہے اللہ تعالیٰ تواڈی اور میری حاضری اپنی بارگاہ دے اندر قبول اور منظور فرمائے۔ نبی مکرم شفیع معظم صلی اللہ تعالی علیہ وسلم دی مبارک سیرت بیان کرن دا شرف حاصل کردے ہوئے الحمدللہ اسی نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی مبارک زندگی دا پہلا غزوہ جو دوسری ہجری دے اندر ایو عظیم مارک ہے جڑا اسلام تے کفر دی پہلی جنگ ہے اور پہلی جنگ جی اللہ تعالیٰ نے حق نو عزتاں عطا فرمائی ہیں۔ کچھ تسی پچھلے جمعۃ المبارک تے سن چکے ہو پچھلے جمعۃ المبارک تے سماعت فرما چکے ہو جس مقام تے پچھلے جمعۃ المبارک تے خطاب دا اختتام ہویا سی آج اس سی جگہ تو انشاءاللہ خطاب دا اللہ دے فضل و کرم دے نال آغاز ہو رہے ہیں۔ آج دا خطاب آج دا بیان تانوں عمر بھر یاد رہے گا۔ آج دا بیان انشاءاللہ ساری زندگی تانوں چیتا رہے گا کہ مرکز اہل سنت جامع مسجد یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے اندر نبی پاک دے ایک غلام نے نبی پاک دے غلاماں نو ایڈا سونا بیان سنایا سچی کبھی ہے سبحان اللہ دے فضل نال اللہ دے فضل نال اللہ دے فضل نال کیوں آج دا بیان انشاءاللہ دلاں تو تکبر دی میل اتارے گا آکڑ دی میل اتارے گا آج انشاءاللہ تعالیٰ سانو آجزی دا انکساری دا نور نصیب ہوئے گا انشاءاللہ۔ پچھلے جمعۃ المبارک تے بھی غزوہ بدر دے پس منظر ضروری گفتگو میں تاڑنال کر چکیا میں بلا تمہید اپنی گفتگو دا آغاز کرنا چاہنا ایک سائر تے او لوگ نے جڑے دنیا دی شہرت تے مرن والے دنیا دی دولت تے مرن والے دنیا دے جھوٹیاں عہدیاں تے مرن والے جھوٹیاں خداواں نو منن والے اپنے ہتھیار اپنی طاقت تے غرور کرن والے اپنی چدراہٹ تے غرور کرن والے تے ایک پاسے او نے جنہاں نو یا رب دی خدائی تے مان ہے یا مصطفیٰ دی مصطفائی تے مان ہے انہاں کول مال تھوڑا انہاں کول تلواراں تھوڑیاں انہاں کول ساز و سامان جنگی تھوڑا لیکن او بدن دی طاقت نہ لڑن والے نہیں او مدینے والے دی عطا دے نہ لڑن والے نے کافر ہے تو کرتا ہے شمشیر پہ بھروسہ مومن ہے تو بے تیغ بھی لڑتا ہے سپاہی ہارون محبوب علیہ السلام دے ایک اشارے تے جان وارن والے آدھے نے سونیاں تواڈے اشارے دی دے رے تواڈے غلام تواڈے قدمہ تو اپنی جانا قربان کر دے رے سامنے کفار نے تے ابو جہل شتر مرغ دے پر بن کے زرہ لے کے جنگی ساز و سامان نہ لیس ہاتھ میں تلواراں لے کے شیر پڑھ دے عربی دے جدہ ترجمہ بن دے میری ماں نے میں نے جمعی جنگا واسطے میرا رب او دی زبان تو جملے کی میں ظاہر فرمائے تے اچھی اچھی ہاتھ بلند کر کے تلوار لہرا کے آندے آج پتہ لگ جائے گا رب کے دے نال پیار کر دے آج جیتوں دی ہونی ہے جن نال رب پیار کر دے ہوئے ایڈا مست ہویا اپنی طاقت تے اتنا انہوں غرورا توجہ نہ گل سنی بھی 80,000 دی فوج رکھن آلے اے 313 سادے کل جنگی سامان تلواراں ہتھیار نیزے
رقص کردیاں عورتاں شراب دے جام ڈھولک تے ناچ گاندیاں سادہ دل لباندیاں شہزادیاں عرب دیاں تے اے جندے کول سر تے صافہ ہے قمیض پوری نہیں توجہ نہ سننا قمیض پوری نہیں ادھی کھجور کھا کے ادھی افطار واسطے رکھ لئی رمضان دے دیارے انہاں سارے نال کی لڑنا ہے انہاں سارے نال جنگ کی کرنی ہے تسی ذرا محبت نال سبحان اللہ کہو تو میں دساں رب دا قرآن ایویں غلاماں دی شان نو بیان کیویں فرماندا ہے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ اللہ خالق کائنات نے فرمایا بے شک مدد آ گئی نصرت آ گئی میرے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے غلام کھڑے نے عرض کی کر دینے آگوئی زم زم دا پانی جند لا او مدنی دینا اے انجوی تے جاری میرے سونے نبی پاک دے غلاموں ایک غلام دی شہادت نو بیان کراں ایک غلام دے جذبے نو بیان کراں نہیں بس میں دو چار گلاں جڑیاں انتخاب کر کے آیا ہوں تواڈے سامنے بیان کراں گا میری مرضی ہے وے میرا دل لے وے صرف تواڈا دھیان میرے ولے ہوئے اکھاں وچ اکھاں پا کے ذرا نبی پاک دی عظمتاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاماں دی عظمتاں نو سننے آج تانوں تے مینوں اندازہ ہو جائے گا انشاءاللہ یقین اور بھی کامل ہو جائے گا ایتھے تعداد دا فرق نہیں ایتھے حق دا فرق ہے بھاویں غزوہ بدر ہوئے بھاویں کربلا دا میدان ہوئے فتح انہاں نو نصیب ہوندی ہے جنہاں دے کول حق دا دامن ہوئے آئے آئے جنہ کول حق دا دامن ہوئے میرے سنے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں روایت سنیے گا بخاری دے اندر بھی ہے ضیاء نبی شریف دے اندر بھی ہے سیرت سبل الہدا والرشاد فی سیرت خیر العباد 12 جلدہ دی کتاب ہے اس کتاب دے اندر بھی موجود ہے سنیے گا حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ بھی روایت کر دے رہے حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ بھی روایت فرماندے نے اسیمی حاضرہ سامنے کافر بھی للکار رہے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے غلام واری واری جا رہے جا کے اپنیاں جوانیاں دے جوہر دکھا رہے جا کے اپنے ایمان دی طاقتاں دا اظہار فرما رہے آپ فرماندے نے سامنے امیہ بن خلف نظر آیا تے نظر امیہ بن خلف تے حضرت بلال دی پہ گئی آئے تسی توجہ نہیں کی تھی ماری جی اور توجہ کرو امیہ بن خلف کون ہے امیہ بن خلف کون ہے اے او ظالم کافر ہے جدے غلام حضرت بلال سن جدوں حضرت بلال نے کلمہ پڑھیا انہیں حضرت بلال دے گل وچ رسی پا لینی گرم ریتلی زمین تے حضرت بلال نو گھسیٹنا پتھریلی ریت تے اتے پتھر رکھ دینے گرم تپدی عرب دی سرزمین پتھر رکھ دینے حضرت بلال دی زبان وچوں احد احد دا نعرہ جاری ہونا آئے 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 توجہ احد احد دا نعرہ جاری ہونا انہیں پھر حضرت بلال تے ظلم و ستم کرنا مارنا اپنا تھک جانا تے غلامانو آکھنا درے مارے جان
پورے مکے دیاں گلیاں دے اندر حضرت بلال حبشی دے گل وچ رسی پا کے لٹا کے ظلم و ستم کیتا جاندا گرم گرم انگاریاں تے لٹا دیتا جاندا میں نہیں آندا جواب حضرت بابا بلے شاہ نے دیتا انہیں آکھیا عشق کردا او صدا اپنی مرضی دے کم نائے راوے کھدا نا کو راوے کھدا جتھے چاہندا جھکا دیندا عاشق دا سر نائے کعبہ تے نا کربلا ویکھدا جے میں آدم چشتی دی زبان تے آکھاں عقل تے آکھدی سی بلال تو کونے تیری ہستی کیے جائیداداں کوئی نہیں کول مال دولت کوئی نہیں اسلام قبول کیتا ہی تینوں اسلام نے کی دیتا آج گلیاں وچ رول گیا آج تیرے جسم تے پتھر رکھے گئے بلال کی آندے نے نا چھڑ او یار دبو او یار دا بوا پاویں لکھ واری دکھ آوے یار والوں منہ موڑیا جس نے او تے عشق دی بازی اوئے ہاں عشق دی کشتی اتے ڈوب جائے وچ رے آزم جے دے دے او دا سونا راضی اوئے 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 لگ دائی پار کنارے حضرت بلال نو گلیاں وچ رسی پا کے توجہ بھئی نا لینا سوکھا نارے لانے سوکھے نے اے او نے جنہ گلہ نہیں کیتیاں توڑ لا کے نبھا کے وقائی میرے سونے نبی پاک دے غلاموں سنیا دے جدوں کسے نے آ کے بلال نو متاں دینی آکھنا بلال کی ہویا تیری کمزور جانے کیویں اس جان تے ظلم سمیں گا انہیں آکھا میرا تیان ظلم والے نہیں میرا تیان تے یار والے آئے ہیں آدھا جننے درد دیتا ہو دے دے دوا میں مریض ہوا او طبیب ہوئے جنہیں درد جنہیں عشق دیتا ہو دے سلا میں مریض ہوا او طبیب ہوئے جند نکلے یار دے قدماں وچ سا نکلے ہائے ہائے تے سونا قریب ہوئے انہیں آکھیا جے میں جان سام سام کے رکھ لواں موت پھر بھی آنی وما کان لنفس ان تموت الا باذن اللہ کتابا مؤجلا موت پھر بھی آنی کل نفس ذائقۃ الموت جے سونے دے نا تے وار دیاں گا اس جان دا مل دنیا تے بھی پہ جائے گا حشر دیارے بھی پہ جائے گا اے ہائے حضرت بلال نو ظلم و ستم کرنے والا امیہ سامنے آیا تے او دے اپنے پتر دی انگلی انہیں ہاتھ وچ پھڑی ہوئی اے جنگ دا ماحول ہے
تے حضرت بلال پاک دی نظر پئی نا جدوں او دے تے حضرت بلال پاک نے آسمان والے ویکھ کے عرض کیتی سونیا میں اے دے ولے نہیں جانا مینوں تے تیرا قرآن دسدا ہے وللہ العزت ولرسولہ وللمؤمنین ان اکرمکم عند اللہ اتقاکم آسمان والے ویکھ کے جملے لکھے ہوئے نے میرے ویرو جملے لکھے نے آندے نے اے اللہ آج بلال توفیق دے نا میں ایدہ تیری رضا دی خاطر غرور تے توڑ دے وہاں آئے حضرت بلال حبشی رضی اللہ تعالی نے آسمان والے نظر اٹھائی نظر اٹھا کے آندے نے مولا یا آج اے نہیں یا میں نہیں آئے واہ واہ یا اے نہیں یا میں نہیں دو چار انصار صحابہ سجی سیر تے کھڑے حضرت بلال نے اکھ دا اشارہ کیتا ہو فرمایا میں حملہ کر لگا امیہ تے او دے بیٹے تے تساں وی میرے نال آنے انہاں مجاہداں نبی پاک دیاں پروانیاں شمع رسالت دیاں پروانیاں وی اکھاں دے نال اشارہ قبول کیتا ہو بخاری دستیے حضرت عبدالرحمن فرماندے نے حضرت بلال نے نعرہ تکبیر زبان تو بلند کیتا پہلا وار جناب حضرت بلال پاک نے او دے سینے تے کیتا زمین تے آ ڈگیا جدو زمین تے ڈگیا اپنے پتر والے ہاتھ کیتا نبی پاک دے غلام نے او دے پتر دی لات تے وار کیتا جدو لات تے وار ہویا لات جسم نالوں جدا ہوئی حضرت عبدالرحمن فرماندے نے قسم خدا دی امیہ بن خلف دے تکبر والے جملے بھی میں سنے سن ایدے منہ وچوں آگ نکل دی سی جدو پتر دی لات قد کے ڈگیے انہیں چیخ ماری میں ساری زندگی دی چیخ دردناک نہیں سنی ہن سنیے گا حضرت بلال دے سینے تے سوار ہوئے نے آئے ہائے ہائے آئے ہائے حضرت بلال دے سینے تے سوار ہوئے ہاتھ میں تلوارے زبان تے نعرہ تکبیر بلندے حضرت بلال ویکھ دے نے او کدی اپنے پتر والے ویکھ دے کدی حضرت بلال پاک والے ویکھ دے حضرت بلال نے فرمایا میں جاننا تیرے دل وچ خیال کیے تو آنے میں کمزور میں کمیاں فرمایا ویکھ اج میرے رب نے مینوں شاناں کنیاں عطا کیتیاں نے توجہ بھئی اے ہے اسلام اے ہے ایمان دی طاقت میرے سونے نبی دے غلاموں حضرت بلال جدی پشتی لوکاں دے گھراں وچ کام کر دیاں مزدوریاں کر دیاں اے میں کمی دا لفظ بول رہا ہاتھ جوڑ کے معذرت نال بڑے معافی منگ دے آیا صرف سادے بزرگ بندے نے انہوں گل سمجھ آ جائے تاں واسطے پنجابی دے لفظ میں مجبوراً بولنا لیکن ویکھو آج میرے رب نے عزت کنی دیتی ابو جہل بھی موجودہ عتبہ شیبہ ربیہ امیہ کون نہیں آج کسی دی جرت نہیں آئی اس بلال دی تلوار نو روک جاوے تسی رب دے قرآن دی تلاوت سنو گے اچھی کہو سبحان اللہ فرماندہ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من ہائے ہائے اے تے میرے رب دیاں شانہ جنہاں نو عزت عطا کرے جنہاں نو ذلیل کرے میرے سنے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں گل والے تیان رکھے آجے حضرت بلال سینے تے سوار ہوئے فرمایا او ویلا کر یاد جدو میری زبان تے احد احد ہوندہ سی تو ماردہ نہیں سی تھکدا آئے ہائے تو مار دیا نہیں سی تھکدا حضرت بلال نے نعرہ تکبیر بلند کر کے سر تن تو جدا کر دیتا قاری ازل نے آپ شیر لکھے ہے آخ دا کیے سونے نبی دے علم دی خیرات منگ کے جیڑا جگ تے ظلم کمائے گا جیڑا جگ تے ظلم
کمائے گا جاندی واری او پچھتائے گا جڑا جگ تے او ظلم کمائے گا جاندی واری او پچھتائے گا او دے ہاتھ کچھ نہ آئے گا پر لا الہ میں اپنے اس پرا دا نام نہیں جاندا 115 وچوں آندے نے ایتھے دوست مستری نے کم کر رہے ایتھے میں یہ بھی گل دستے ہاں نہ وڈے بول بولیا کرو نہ ظلم والے بول بولیا کرو نہ سخت بول بولیا کرو نہ اللہ دی ناراضگی والے بول بولیا کرو منہ او گل کڈو رب بھی راضی ہوئے رب دا رسول بھی راضی ہوئے آندے جی مستریاں نو بد دعا ہے بندے سن دے جی آنے جی اینی گرمی چ مستری کام پہ کر دینے تے انہاں نو جی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی معاذ اللہ بد دعا ہے جھوٹے من کرتے کیوں کرتے جی اے جیاں گلاں اوے اللہ دے بندیو میرے محبوب دا تے اے فرمان ہے جڑا اپنے ہاتھ نال کر کے کھان والا ہے اپنے ہاتھ نال اپنے بچیاں دا رزق کمان والا ہے او اللہ دا بھی محبوب ہے رب دے حبیب دا بھی محبوب ہے او میرے پراؤ 115 میں چوہاں دے نے جمعہ تھے پڑھنے ہیں سانو کلمہ دا شیر ضرور سنایا جے تو میں آپ لکھے ہے حضرت بلال پاک دی شان عرض کر دے ہاں کہ جیڑا کلمہ دا ورد پکائے گا ہائے ہائے اگے گال کیتی ہے امیہ بن خلف دی کہ جیڑا جگ تے ظلم کمائے گا جاندی واری او پچھتائے گا او دے ہاتھ کچھ نہ آئے گا او پر لا الہ الا اللہ یا محمد سرور صلی اللہ ہم سنو ایمان والے دی حضرت بلال دے عشق وچوں خیرات منگن والے اسی کی آکھنے ہیں جیڑا کلمے دا ورد پکائے گا یاری سونے نبی نال لائے گا منہ منگیاں مراداں پائے گا پر لا الہ خبریں قبول ہو جائے کیمرہ ریکارڈ پیا کر دے میں مراں تے جمعے والا روز ہوئے میری منجی تے کلمے دا شور ہوئے وچ قبر تے سونا کولوے پر لا الہ الا اللہ اللہ تعالیٰ دی یہ شان ہے کہ میرے رب دی قدرت ہے کہ جس نے ظلم کیتا انہیں ظلم دا بدلہ دنیا تے چانا ہے ہن حضرت بلال حبشی کمزور صحابیاں بظاہر لیکن اللہ تعالیٰ نے ایمان دی قوت عطا فرمائی ایمان دی چاشنی عطا فرمائی ہے ہزارہ رستم بھی حضرت بلال دے سامنے ٹک نہ سکنا حضرت بلال دی شان ہے توجہ بھئی اللہ خالق کائنات نے حضرت بلال حبشی پاک رضی اللہ تعالی عنہ دے صبر دا اجر دنیا تے بھی کھا دیتا انشاءاللہ حشر دیارے بھی رب بھی کھائے اگے تسی سنو گے انشاءاللہ جی میں سیرت بیان ہوئے گی میں اگے گفتگو لی جانا چاہنا اے امیہ بن خلف وڈا کھرپینچا کافران دا جنہی وڈی ٹولی آئی انہا وچو ایک کا یہ جدو مریا ایک بندہ تو ادو ہی گھوڑے تے سوار ہویا تو پہنچ گیا مکے انہیں اپنے سر دے وال کھول لے اپنا گریبان پھاڑ دیتا تے مکے والنوں آندہ ہے امیہ بن خلف مریا جے اپنی اکھی دیکھ کے آیا بندہ سامنے آیا انہیں کہ پاگل ہو گیا ہے انہیں اپنے ایک دوست نہ لیا وہ کول بیٹھا آندہ اے بھی مر گیا ہے کوئی خبریں اے دا دماغ ٹھیک نہیں آکھے گا اے بھی مار گیا تے میں آکھاں گا اے تے کول کھلوتا ہے وہ آندہ میں کوئی پاگل نہیں ہویا وہ
کیوں نہیں تسی میری گلاں تے یقین کر دے اوے روندے کیوں جے کعبے نو پکڑ کے ابو جہل آکھا نہیں آج جت اودی ہوئے گی جڑا اللہ نو پیارا ہوئے گا تے وانڈ ہو گئی جے سونے محمد بھی اللہ نو پیارے نے تے محمد دے غلام بھی اللہ نو پیارے نے عورتاں آ گئیاں انہاں سر دے وال کھول لے اچھی اچھی وین کیتے اس وقت پر ہندہ نامی عورت نے آکھیا سی کہ حضرت حمزہ اگر قتل ہوئے تو میں انہاں دا کلیجہ چباواں گی چبایا کہ نہیں چبایا علماء دے متعلق مسئلہ اختلاف والا ہے میں نے چھیڑدا نہیں لیکن میں دسنا چاہنا کہ کوہرام مچیا ہاتھیاں تے گھوڑیاں تے اٹھاں تے سوار ہو کے تلواراں لہرا کے عورتاں نچاندے گئے ہیں تے لفظ کی بول دیاں کہ اسی عرب دے پہاڑاں نال انہاں مٹھی پر مسلمانوں پہ وقت کر دے سے رب نے فرمایا تو آڈے ارادے ہور نے تے رب دی منشا ہو رہے رب دی مرضی ہو رہے قل جاء الحق وزہق الباطل ان الباطل کان زہوقا میرا رب فرماندا ہے جدو حق آ جاوے تے پھر باطل نے دوڑاں لا ہی دینی ہوندیاں ہن سنیے گا ہجے گل ختم نہیں ہوئی ٹائم بالکل میری اکھاں دے سامنے میں تہاڈا ٹائم اتے نہیں کردا موسم میری بالکل سمجھ اچے سنیے گا حضرت سعد یہ بھی بخاری شریف ہے میں نال لے آیا بخاری شریف اور ضیاء النبی شریف دے وچ بھی جڑا اے باب بنیا پیر کرم شاہ الازہری رحمت اللہ تعالی علیہ نے آپ نے اس کتاب دے صفحہ نمبر 357 تے یہ گل لکھی جڑی میں تہاڈے سامنے بیان کرن لگا مردان عرب کے اندر بھی ایک گل موجود ہے میرے استاداں جنہاں کول میں حدیث پڑھی خود 2016 دے اندر انہوں نے استادہ نے یہ کتاب لکھی اس کتاب دے وچ بھی صفحہ نمبر 100 تے آپ نے بخاری شریف دا حوالہ دیں دے آیا بخاری شریف دی جلد نمبر 4 صفحہ نمبر 91 دا حوالہ دیں دے آپ نے یہ گل لکھی جڑی میں تواڈے سامنے ہن بیان کرنی ہے لیکن بیان ادو کرنی جدوں محبت نہ تسی کہنا ایک باری سبحان اللہ تاکہ پتہ تو لگے نا دل جذبے جوان نے الحمدللہ نبی پاک نیاں عظمتاں تے نبی پاک دی مبارک زندگی سنن واسطے اپنی تاریخ پڑھ کے مسلمان جوان ہون اور الحمدللہ انہاں دی خیرت جاگے اے نوجوان ہٹلر تو متاثر ہونے والے سدھو موسے دے سٹیٹس لان والے انہاں نوں پتہ لگے حضرت خالد بن ولید کون ہیں حضرت بلال کون ہیں حضرت حمزہ کون ہیں انہاں دی تاریخ کی ہے انہیں آکھیا کافر کی موت سے بھی لرزتا ہو جس کا دل کون کہتا ہے اس کو کہ مسلمان کی موت مر دنیا تے سکھ ہی رہ گئے جن دے سٹیٹس لائے جان جن دے گانے گائے جان جن دے پیچھے لگیا جائے جنہوں ہیرو ڈکلیئر کیتا جائے کیا تانوں اپنی تاریخ کھوکھلی نہیں گئے ہوندی تو اسی نوجوانوں اپنی تاریخ تو واقف نہیں خدا دی عزت کی قسم ہے ہووے ڈاکٹر مائیکل ہارٹ کافر کیڑے منہ نال تو مسلمان ہو کے کسے کافر نو اپنا آئیڈیل بناویں ہووے کافر لکھے دا 100 کتاب کہ پوری دنیا تے سب تو زیادہ انسانیت نو کنے فائدہ دیتا ہے ہووے کافر تے سب تو پہلا نا تیرے تے میرے سونے محمد مصطفیٰ دا لکھے اور سنیے میں نو او دی گالن کوئی نہیں میں صرف تیرا ضمیر جگان واسطے آنا کہ جنہاں نو ہیرو تسی مندے جے نوجوان بچے ہو جنہاں نو تسی آئیڈیل قرار دیں دے جے ٹیٹو بنوان دے جے اپنے ہتھاں تے انہاں دے نام دے موٹر سائیکلاں تے تصویراں کی ظاہر کرنا چاہندے جے توجہ اپنی تاریخ پڑھو نبی پاک دی زندگی پڑھو نبی پاک دے غلاماں نال انا عشق کرو محبت کرو اور اپنی زندگی ان گزارو تے ویکھیاں تے کال قرار تو بھی پتہ لگے محمد عربی دا غلام آ رہے ہن سنیے اے بخاری شریف دے میں 4 کتاباں دے حوالے دتے گل جھوٹی نہیں سچی سنیے گا ابو جال کھڑا سامنے تے آکھی کی جاندا ہے آج او جتے گا جد نال رب نو پیار ہوئے گا آج وہ جتے گا جد نال رب نو پیار ہوئے گا آج فتح انہوں میں اے ابو جال دی زبان تے لفظ جاری ہے ویکھ میرے رب دیاں قدرتاں تے حضرت سعد فرماندے میں کھلوتا تلوار لے کے صف وچ تے میری کھبی سیر تے بھی 16 سال دا بچہ تے جے میں سجی سیر تے ویکھا تے اسے دا بھرا 15 سال دا بچہ
15 تے 16 سال یا با روایت اختلاف 18 سال تو اتے عمر نہیں. ایک دا نام معاذ ایک دا نام معوذ، دو میں پرا تے ایک میری سجی سیر تے کھلوتا ایک میری کھبی سیر تے کھلوتا. تے میں دل دھیان کیتا بھی میرے لاگے کوئی جنے ہونے چاہیے بھی یہ تے نکے نکے بال نے. سامنے ابو جہل کھلوتا ہے، او للکاردہ این جاندہ ہے للکاردہ این جاندہ ہے. 76 مرغ دے پاروں نے بننے ہوئے، ہاتھ وچ ان دے تلوارے زرہ ان نے پہنی ہوئی ہے. تے او دیاں شانہ او دے قصیدے او دے ترانے او دیاں عورتاں رقص کر کے پڑھ رہی ہیں، شراب دے جام ہتھاں میں چھلک دے او دے. تے میری سجی سیر تے بھی ایک بال ہے، ہائے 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 واہ واہ. تے میری کھبی سیر تے بھی ایک بال ہے. کوئی جنے ہونا جڑا کھبی سیر تے حضرت معوذ یا معوذ جو بھی تلفظ ہے انہاں کان میں آکھیا چاچا جی ایک گل تے دسو، جب عشق سکھاتا ہے آداب خود آگاہی، کھلتے ہیں بندوں پر اسرار شہنشاہی. انہیں کہا چاچا جی ایک گل تے دسیا جی. انہیں پتیجیا بول کی پوچھنا ہے. انہیں کیا ذرا نشانی لا کے اشارے نہ دسو ہاں ابو جہل انہاں وچوں کون ہے. آئے آئے آپ عمر 15 سال دی تے پوچھدا کدے بارے؟ ابو جہل دے بارے. کیوں؟ قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو، سنا ہے گالیاں دیتا ہے وہ محبوب باری کو. حضرت سعد فرماندے نے ادھروں اے بچہ پوچھدا ہے چاچا جی ابو جہل کون ہے؟ ادھروں سجی سیر والا پوچھدا ہے چاچا جی ابو جہل کون ہے؟ میں حیران ہویا انہاں نوں جواب کی دیواں. پھر میری زبان وچوں نکلیا میں کیا او جن سامنے 76 مرغ دے پر بننے ہوئے، ہاتھ وچ شراب تے تلوار اور کوئی نہیں، ابو جہل اے ہوئی ہے. حضرت سعد فرماندے نے 4 حدیثاں دی کتاباں دے حوالے میں دیتے نے. فرماندے نے اینی چھیتی تے آسمان تو بجلی بھی نہیں آندی جنی چھیتی انہاں جواناں نے ابو جہل تے وار کیتا ہے. آئے آئے توجہ بھی کتنی چھیتی انہاں نے ابو جہل تے وار کیتا. میرے نبی پاک دے غلاموں ایک سینے تے وار ہویا ایک گردن تے وار ہویا. ابو جہل انہاں بچیاں دی تلواراں دے نال ڈگیاں ویکھ کے اکھاں پج کے آکھدا تسی کون ہو؟ دسیا اسی نبی دے غلام. انہیں آکھیا نہیں نہیں مکے وچوں آئے ہو انصار. انہیں آکھیا نہیں نہیں اسی مکے وچوں نہیں آئے اسی انصارا. آندھے آج میں بڑا ذلیل ہویا، میں تے کسے تگڑے کولو مرنا سی، میں تے کمزوراں کولو مریا ہاں. آئے آئے توجہ نال سنیا جی. جدو اس نہج تے پہنچیا نا انہاں تلواراں کڑیاں دوواں پراواں تلواراں وچوں خون جاری آ. توجہ بھئی تے تلواراں اوویں خون نال پجیاں لے کے نبی پاک دی بارگاہ وچ حاضر ہوئے تے عرض کر دے یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اے تلواراں تے جیڑا خون ہے اے تواڈے تے اللہ دے دشمن ابو جہل دا خون ہے. نبی پاک نے ملاحظہ فرما کے فرمایا دوویں پرا تلواراں صاف نہ کریا جی. جی سونیاں صاف نہیں کر دے. نبی پاک دے نال تشریف لے آئے جس مقام تے ابو جہل آخری ساہ پیا لیندا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے صحابہ رب دی بارگاہ وچ شکر دے سجدے کرو، آج اللہ نے میرے غلاماں نوں میرے دین نوں عزتاں عطا فرما دتیاں. اور علماء نے بڑی پیاری گل لکھی. انہاں کہ اتنا بڑا ہے فرعون موسیٰ پاک دے مقابلے میں جڑا فرعون آیا جدوں غرق ہویا نا جدوں او سمندر دے اندر تے غوطے کھاندا پیا تے اپنی فوج بھی ساری ہلاک کرا بیٹھا. انہیں بھی آخری واری آخ دیتا ہاں میں رب نو مان لیا. لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے فرعون ابو جہل جدوں آخری ساہن تے انہیں آخری ساواں تے نبی پاک دے سامنے بول کے آکھیا میں آج بھی تہاڈے نال معاذ اللہ اوویں نفرت کرنا وا جویں پہلے دن نفرت کرنا سی. تے میں آکھیا ایتھے جواب تینوں کوئی کاری عذر اپنی زبان وچ نہیں. اللہ دے ولی جناب حضرت
اللہ دے ولی جناب حضرت سلطان باہو رحمت اللہ تعالی علیہ دی آواز دیاں گا. آپ فرماندے نے نال کو سنگی او سنگ نال کریے تے کل نو لاج نہ لائیے تربوز نہ تھی دے پاویں توڑ مکے لے جائیے کاواں دے پتر او کدی ہنس نہ تھی دے پاویں موتی چوب چگائیے کوڑے خون مٹھے نال تھیندے پاویں سہ منا گڑ پائیے غلاموں میرے کل وقت مختصر ہے. ابو جہل مریا میرے نبی پاک نے شکر دا سجدہ کیتا. جدوں کافراں نوں پتہ لگیا 70 بندے پہلی جنگ غزوہ بدر وچ واسطے جہنم ہوئے. 13 صحابہ جنگ بدر وچ نبی پاک دے قدماں تو قربان ہوئے. میرے نبی پاک دے غلاموں کافراں نے ابو جہل دی لاش ویکھی, عتبہ دی لاش ویکھی, شیبہ دی لاش ویکھی, امیہ بن خلف اپنے سرداراں دیاں لاشاں ویکھیاں. اپنا سامان چھڈ گئے نسے دوڑے. نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا اے صحابہ ہن ماریا جنا سامان یعنی مال غنیمت بھی تہاڈا ہویا, جیڑا پکڑ لو گے قیدی بھی تہاڈا ہویا. رب نے تانوں فتح عطا فرما دیتی. 70 تو زائد قیدی ہوئے. توجہ اے ہے ابو جہل. ہن سنیے گا نبی پاک نے فرمایا جڑے 70 بندے انہاں دے مرے کافراں دے انہاں واسطے گڑھا کھودیا جائے. گڑھا کھودیا گیا. نبی پاک نے فرمایا سارے دیاں لاشاں اکٹھیاں کر کے اس گڑھے وچ سٹی جان. اس گڑھے وچ سٹیاں گئیاں. اے ہوندا ہے ظالم دا انجام. اچھے بول نہ بول ظہوری رب دے بندے کہہ گئے تے نیوی پا کے ٹردیاں رہنا چنگا لگدا ہے. او رب قہار جبار صداوے تے خوف بلا جانو اس تو متے کوئی بول اولا نکلے تے رد ہو جائیں اس بابو. ہر ویلے رب تو پناہ منگنی چاہیے. رب دا ڈر رب دا خوف دل ہونا چاہیے. میرے محبوب دے غلاموں اے منظر ویکھو, اے تاریخ جانو. ساریاں دیاں لاشاں وچے ابو جہل, وچے امیہ, وچے عتبہ, شیبہ, ربیہ, وڈے وڈے کھڑپینچ. سرکار نے فرمایا ساری دیاں مٹی وچ لاشاں پا کے گڑھے وچ نبی پاک اس گڑھے تے کھڑے ہوئے. تے کھڑے ہو کے رب دا شکر ادا کر کے میرے سونے محبوب نے صحابہ دے سامنے کافراں دیاں لاشاں نال مخاطب ہو کے فرمایا ہن دسو خاں پلا تہاڈا رب سچا ہے یا میرا رب سچا ہے. آئے اور دسو تہاڈا دین سچا ہے یا میرا دین سچا ہے. اور دسو تہاڈے رب دے کیتے وعدے پورے ہوئے یا میرے رب دے وعدے کیتے پورے ہوئے. میرے نبی پاک دے غلام ہوئے تے نہ کافراں دی گل سی. نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ میں صحابی آ گئے. نام قتادہ اے میں نشان لگایا. حضرت قتادہ دا نام لکھیا. حضرت قتادہ 357 صفحے تے لکھیا ہویا ہے. آ کے اکھ لے کے آئے جیڑا دلاں باہر نکلیا ہویا تیر لگیا سی ہاتھ تے رکھ کے آندے نے سونے اکھ
دا ڈیلا باہر آ گیا ہے. میرے سونے نبی پاک نے اپنا لعاب دہن نکالیا. آئے ہائے ہائے لعاب دہن نکالیا. حضرت قتادہ دی آنکھ تے لایا. فرمایا قتادہ انہوں آنے نو اپنی آنکھ دی جگہ تے رکھ لے. رکھ لیا. میں نہیں آخدا حدیث دے الفاظ سنو. آپ فرمانے نے قسم خدا دی جڑی آنکھ دا آنا بار میں ہتھیلی تے لے کے پھرنا سا. جدو نبی نے اپنا لعاب لا کے فٹ کر دیتا. جے میرے کولوں کوئی پوچھ دا آنا کیڑا نکلیا سی میں دس نہیں سکدا. اللہ نے دونوں اکھاں دا نور ہی نبی دے لعاب دے صدقے ودا دیتا ہے. آئے حضرت زہری کسوری بولے انہیں آکھا قتادہ دیو آکھ جوڑ دا او کٹے ہوئے ہاتھ جوڑ دا جے چاوے سونا کتے کو بغیر او کھجی آئے گا جان دا. تجھے سارے کہنے مدینے والا یا آمینہ دلال ہو لگیا نبا جان دا. مدینے والا یا آمینہ دلال ہو لگیا نبا جان دا. سہارا جدہ کوئی نہیں انہوں بھی گل لا جان دا. مدینے والا یا آمینہ اے میرے سونے نبی پاک دے غلامہ دیاں گلاں. بخاری شریف دی وچ روایت ہے ایک صحابی آئیاں انہاں دا پتر شہید ہو گیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چاہ کے آندیاں سونیا تسی تے جان دے ہو کہ مینوں اپنے پتر نال کتنا پیار ہے. میرے نبی پاک دا کرم, میرے نبی پاک دی عظمت, میرے نبی پاک دے بول, میرے نبی پاک دی شان سن تے دل نو ایمان نو تازہ کر. فرمایا اماں اللہ نے جنیاں جنتاں بنائیاں نا انہاں وچوں جڑی سب تو اعلیٰ جنت ہے او دا نام جنت الفردوس ہے. آئے ماں رو کے آئی کہ میرا پتر شہید ہویا ہے تے نبی پاک پہ فرمان دیں جنیاں اللہ نے جنتاں بنائیاں. جنت ماوا ہوئے, جنت آلیان ہوئے, جنت المعوا ہوئے. فرمایا جنت عدن ہوئے. ساریاں جنتاں وچوں اعلیٰ جنت جنت الفردوس ہے. ایدہ کی راز ہے او کیوں والا ہے؟ علماء لکھ دینے جنت الفردوس خود اللہ دے حبیب جلوہ فرمائے ہونگے. میرے آقا علیہ السلام نے فرمایا اماں ساریاں جنتاں وچوں اعلیٰ جنت جنت الفردوس ہے. میں اپنے رب دے دتے اور نور نال پہ ویکھنا اللہ تعالیٰ نے تیرے پتر نو جنت الفردوس عطا فرمائی ہے. تے ہن تو دس تو کی منگنی ہے؟ انہیں آکیا سونیا میں اس گل تے راضی ہاں. میرے نبی پاک دے غلاموں بیان ختم ہویا. اگلے جمعے تے انشاءاللہ ایسے جگہ تو بیان شروع ہوئے گا. نبی پاک مدینہ پاک تشریف لے گئے, صحابہ نے فتح دا کیویں جشن کیتا. اگلے جمعے تے بیان ہوئے گا ابو لہب پھر کیویں مریا, دی موت کیویں ہوئی. اللہ تعالیٰ نے دن بدن مومنہ نو شانہ کیویں عطا فرمائیاں. ایک واری سارے میرے نال مل کے کہہ لو اس کلمے دے راز نیارے نے, اس کلمے دے راز نیارے نے, اس ڈوب دے بیڑے تارے نے. سانو دسیا نبی پیارے نے کی بھئی پڑھو لا الہ الا اللہ. جڑا کلمے دا ورد پکائے گا یاری سونے نبی نال لائے گا. جڑا کلمے دا ورد
پکائے اللہ یہ زبانہ سلامت رکھے اللہ کرے مردیں واری بھی ایویں کلمہ جاری ہوئے جیڑا کلمے دا ورد پکائے گا یاری سونے نبی نال لائے گا منہ منگیاں مرادہ پائے گا پر لا الہ الا اللہ ویچ قبر دے جی گھبرائے گا اتھے کوئی نیان بچائے گا سونا کملی والا آئے گا ایک کلمہ جڑا خوش ہو گیا پہ پڑھنے ایک کلمہ تیرے کام آئے گا پر لا